کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نہیں تے پہلوں ہی پیار نہ کریے۔ کیونکہ سارے اکو جیہے نہیں ہوندے۔ اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، جتھے یار دے وگن پسینے۔ لوکی مینوں طعنا دیندے، دے اندر باہر پلیتی۔ جھوٹا عاشق بن بن بہندا، ایہنے کدے نماز نہ نیتی۔ نہ کدی سجدہ کردیاں ویکھیا، نہ وڑیا ای کدے مسیتیں۔ اعظم قسم نماز والے دی، میں تاں کدی قضا نہ کیتی۔ تے جے نہ پیسے دیوو تے میں فیر وی کلام سناؤنا، تہاڈی مہربانی، بہہ کے سنو۔ بس بہہ کے سنو، بڑی مہربانی ڈاکٹر صاحب، بہہ جاؤ۔ اس طرح وی پڑھاں گے تے اللہ دے حکم۔ السلام علیکم۔ بھراؤ، تہانوں سواد آ رہیا، مزہ آ رہیا؟ نہیں، ایویں نہیں، پوریاں دوویں باہواں اتاں کر کے۔ تے جدوں حضرت پڑھ رہے نیں کلام، تے تہاڈی مہربانی، اگوں ذرا تھوڑا جیہا، ہیں؟ بندا ہے نا؟ بندا ہے۔ بس جے محفل چ موجود جے تے تہاڈی موجودگی ظاہر ہونی چاہیدی۔ تے میرے نال مل کے نعرہ لا دیو، ڈاکٹر امین صاحب، ڈاکٹر امین صاحب، ڈاکٹر رفیع صاحب، ڈاکٹر امین صاحب۔ اسی چاہنے آں ایہہ ڈاکٹر امین صاحب ایویں ہی محفلاں سجاندے رہن، درویش آن، رج رج کھان تے جاندے رہن۔ تے اوہ میرا ویر چوہدری نصیر، کیونکہ اگے میں آؤندا نہیں ساں ہوندا تے لیکن محفلاں تے میں ویہنا ساں نا۔ تے اعظم چشتی دا کلام پڑھدے سن، چلو اسی وی نقل اوہناں دی ماردے آں۔ ہاں۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نہیں تے پہلوں ہی پیار نہ کریے۔ کیونکہ سارے اکو جیہے نہیں ہوندے۔ اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، جتھے یار دے وگن پسینے۔ تے میں کئی واراں آہندا ہوناں کہ یار، یار بناؤ، فیر اوہدے نال اک واراں لڑو، اوہدے نال اک واراں رسو، تے رس کے پاسے ہو کے ویکھو، ایہہ برائی کردا کہ اچھائی کردا اے۔ تے جے تے اوہ کرے اچھائی، برائی کرے، لڑیا تے ہے ای آ۔ تے جے آکھے نا، ڈاکٹر صاحب بڑے بندے چنگے، فیر یار پیریں پے کے منا، اللہ دی قسم جے کوئی گھسے گا تے میں ذمہ وار ہاں۔ تو سرکار فرماؤندے، فیر اوہدا در نہ چھڈ۔ نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکاریں۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ تے اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ تے آ وس نیڑے نیڑے ڈھولا، سانوں ہر دم تیریاں لوڑاں۔ دنیا دے وچ سجناں باجھوں نئیں پوریاں ہوندیاں تھوڑاں۔ جد تیکر میرا عشق سلامت، کیوں ہور کسے نال جوڑاں؟ اعظم عشق دا کافر تھیواں، جے یار ولوں مکھ موڑاں۔ تے محبوباں تے نکتہ چینی جیہڑا کرن توں باز نہیں آوندا۔ اصل منافق اوس نوں جانو، اوہ جھوٹا ای پیار جتاؤندا۔ تے سانوں دسیا عشق دے مفتی جیہڑا مڑ مڑ ایہہ فرماؤندا۔ اعظم جتھے دل لگ جاوے، اوتھے عیب نظر نہیں آوندا۔ کئی طریقے ہوندے نیں یار نوں مناؤن دے، کئی عمل ہوندے نیں۔ تو اعظم چشتی سرکار فرماؤندے نیں، کسے دے سر تے تاج حکومت، کسے حکم چلاون سکھیا۔ کسے دے سر دستار امامت، کسے علم پڑھاون سکھیا۔ تے کسے نے پہنیا فقر دا چولا، کسے زہد کماون سکھیا۔ اعظم ویکھ مقدر ساڈا، اوئے اساں یار مناون سکھیا۔ کیونکہ میری حاضری ایویں 2 کو منٹاں دی رہ گئی اے، تے میں کربلا دے چند شعر پڑھ کے تے اجازت چاہواں گا۔ پیر صاحب آ گئے نیں جی۔ چلو کرو۔ جس دی مثل مثال نہ کوئی، اوہ تاں اکو ای ذات شبیر اے۔ اسی طرح جی۔ اچھا جی، مل تاں لین۔ چلو، مل لو، مل لو، مل لو۔ مل تاں لین۔ بچیو، نہیں یار۔ بیٹھے رہو جی، بیٹھے رہو، بیٹھے، تشریف رکھو۔ بچے ڈٹ لگے پئے۔ اگے ماریا وی اے۔ قیصر، بیٹھ۔ اتھے کوئی سیانے بندے کر رہے۔ عمر، توں ہن اتھے آ جا۔ تیری مہربانی۔ نہیں سر۔ شروع کرو۔ جس دی مثل مثال نہ کوئی، اوہ تاں اکو ای ذات شبیر اے۔ حسب و نسب و عرفا اعلیٰ اساں منیا ای جگ دا پیر اے۔ سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین سخی دی، نری حیدر دی تصویر۔ 3 دن دے ترہائے بیٹھے، ہائے اوئے، 3 دن دے ترہائے بیٹھے، ہوئیاں سب دیاں خشک زباناں۔ فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا، ہو وچ کربل دے میداناں۔ تے اک اک کر کے ٹر گئے سارے، ہن آئی حسین دی واری۔ بھین آکھے میں صدقے ویرا، میری جان تیرے توں واری۔ چھیتی آویں، دیر نہ لاویں، پچھے کلی بھین وچاری۔ اعظم پھڑ کے واگ گھوڑے دی، کھڑی زینب کردی زاری۔ تے نواں لباس پہنا کے زینب کیتا ہتھیں ودعا پائی۔ کی جانے اس فیر نہیں آؤنا، کھڑی سر تے آن جدائی۔ کی دساں میں درد زینب دا، جیہدی لٹ گئی خدائی۔ اعظم کمب گیا عرش خدا دا، او جدوں لاش حسین دی آئی۔ آخری شعر تے میرے نال رل کے آمین آکھو۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرمائے۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، او ایہنوں یار دی دید کرا دے۔